نبی کریم علیہ السلام دے دادا جی جڑے ویلے ابرا دے قریب آئے، آپ نے فرمایا میں اپنے اونٹ لین آیا ہوں۔ ابرا کہن لگا مینوں تینج لگدا سی تو میرے کول کعبے دی سفارش لے کے آیا ہے کہ میں کعبہ نہ گراواں، پر بڑے افسوس دی گل ہے تو تے اپنے اونٹاں دا سودا کرنے آیا ہے۔ نبی کریم دے دادا جی نے فرمایا اونٹ میرے نے گھر کعبہ رب دا ہے۔ آپ نے فرمایا میں اپنی چیز لینے آیا ہوں۔ فرمایا میں تے اللہ دے گھر دی طواف او دے میں گھر دی حفاظت لئیاں، پر آپ نے فرمایا میرے اونٹ مینوں دے دیں، گھر جانے تے گھر والا جانے۔ آپ نے فرمایا میرے اونٹ مینوں واپس کر دیں۔ نوجوانوں اللہ نے پھر ابابیل بھیجے، ابابیل نے آ کے رب دے گھر دیاں حفاظت کیتیاں۔ نوجوانوں مینوں تانوں اپنا گھر بڑا پیارا لگدا ہے، اللہ نو اپنا گھر اتنا پیارا لگدا ہے۔ اللہ نے فرمایا ان اول بیت وضع للناس للذی ببکۃ مبارکا وہدی للعالمین۔ انسان جدوں کعبے وال ویکھدا ہے اللہ نو ایڈا پیارا لگدا رب دے گناہاں دی معافی دے دیندا ہے۔ حاجی جدوں گھر چ لباس پہن کے ٹر دینا ہے، احرام بن کے ٹر دینا ہے، نوجوانوں انسلیا لباس پا کے تے گھراں چ پیدل ہی ٹر پیندے نے، نہ سر تے امامہ نہ سر تے تاج، نہ کوئی تخت نہ کوئی امیری ہے نہ کوئی دولت ہے، انسلیا لباس پہن کے ٹر پیندے نے۔ امیر دا بھی ہوئی لباس ہے، غریب دا بھی ہوئی لباس ہے، کفن دی طرح دو چادراں لے کے تے مردیاں دی طرح ٹر پیندے نے، جویں مردے نو قبرستان لے کے جایا جاندا ہے۔ او دی نہ کوئی خواہش ہوندی ہے نہ کوئی ارادہ ہوندا ہے، او مردہ حالت دے اندر ٹر پیندا ہے۔ انسان بھی کفن دی طرح دو چادراں لپیٹ کے کعبے والا جاندا ہے۔ جدوں حج بیت اللہ دی سعادت حاصل کردا ہے پھر اوتھے جا کے پتھراں تے بیٹھ کے روندا ہے، کدے مینا کدے مزدلفہ کدے عرفات دے پتھراں تے رو کے کہندا ربا 4000 سال پہلے جتھے تیرے ابراہیم نے دعاواں منگیاں میں اوتھے دعاواں منگنے آیا، جتھے بی بی ہاجرہ نے دوڑاں لگائیاں میں اوتھے دوڑاں لگانے آیا۔ یا اللہ جتھے ابراہیم نے پتر دی قربانی کی تھی میں اپنی خواہشاں قربان کرنا آیا، میں اپنی مین قربان کرنے آیا۔ حاجی رو کے کہندا ربا تو بلایا میں آ گیا، تو بلایا میں آ گیا، میرے بخت سوالے تو بلایا میں آ گیا۔ ادھر حاجی رو رو کے دعاواں کردا ہے، ادھر اللہ فرماندا فرشتے آؤ، انہوں پتہ ہے دا اللہ میں آؤں، انہوں پتہ ہے دا رب میں آؤں، انہوں پتہ ہے دا بخشنا ہار میں آؤں۔ اللہ فرماندا ہے رو رو کے دعاواں پہ کر دینے، اللہ فرماندا ہے فرشتے آؤ، اے میری عظمت خلاف ہے، کوئی ایڈی دوروں چل کے میرے بھوبے آ جائے نانو خالی بھیج دے ماں۔ اللہ فرماندا ہے فرشتے گواہ ہو جاؤ، او جنہ میرے گھر دا حج کیتا ہے میں نہ دے سارے گناہ معاف کر دیتے نہیں۔ فرشتے عرض کر دے نہیں یا اللہ بس اینا ہی ثواب ہے۔ اللہ فرماندا نا نا حاجی نو تے معافی دے دیتی ہے، ان جیڑا حاجی دی زیارت کرنا وے گا جدے لی حاجی دعا کر دے وے گا میں انہوں ہی معاف کر دے۔ الحمدللہ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین الصلاة والسلام علی قائد الغر المحجلین وآلہ الطیبین الطاہرین واصحابہ اجمعین۔ اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔
وَلِلَّهِ عَلَى النَّاسِ حِجُّ الْبَيْتِ مَنِ اسْتَطَاعَ إِلَيْهِ سَبِيلًا قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما بلند آواز نال سب پڑھی صلاۃ و سلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک و صحابک یا سیدی یا حبیب اللہ الصلاة والسلام علیک یا سیدی یا شفیع المذنبین وعلی آلک و صحابک یا سیدی یا رحمت للعالمین اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد درود و سلام برگاہی سید الانبیاء محبوب کبریا شافع روز جزا نبی کرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات وجہ کائنات جناب احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم بعد عزیز القدر حاضرین کرام السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ حج بیت اللہ شریف واسطے حجاج کرام دے قافلے مکہ المکرمہ دی طرف رواں دوانے تو اج دا خطبہ جمعۃ المبارک حج بیت اللہ دے فضیلت دے حوالہ دے نالے بڑے خوشبخت لوگ جنہاں نو اللہ کریم نے اپنے گھر بلایا اپنے گھر دی جڑا ایمان دی حالت وچ ایک بار کعبے نو ویکھ لوے اللہ او دے گناہ سارے پچھلے معاف کر دیندا ہے او انج گناہاں تو پاک ہو جاندا ہے جویں اج اپنی ماں دے بطن وچوں پیدا ہویا یعنی اس قدر او پاکیزہ ہو جاندا ہے تو گرامی قدر حضرات حج بیت اللہ کرنا ایک ایمان والے واسطے زندگی دی سب تو بڑی سعادت ہے کہ او اپنے رب دے حضور پیش ہو جائے نبی کریم علیہ السلام نے حج بیت اللہ دی فضیلت دے متعلق ارشاد فرمایا جنہوں اللہ طاقت دے وے استطاعت دے وے اور اس کے باوجود بھی وہ حج نہ کرے فرمایا چاہے وہ یہودی ہو کے مر جائے چاہے عیسائی ہو کے مر جائے یعنی وہ دے ایمان دی گارنٹی کوئی نہیں جڑا استطاعت اور طاقت ہون دے باوجود بھی اللہ دے گھر دا حج نہ کرے حج بیت اللہ دی سعادت حاصل کرنا ایک ایمان والے واسطے زندگی دا سب تو بڑا ارادہ او دی دل دی خواہش ہے قرآن مجید اندر اللہ رب العزت نے ارشاد فرمایا وَلِلَّهِ عَلَى النَّاسِ حِجُّ الْبَيْتِ مَنِ اسْتَطَاعَ إِلَيْهِ سَبِيلًا فرمایا کہ جنہاں وچ اللہ نے استطاعت دیتی جنہاں اللہ نے طاقت دیتی یعنی دنیا دا مال بھی ہوئے اور جسم وچ طاقت بھی ہوئے فرمایا او ضرور بھی ضرور میرے گھر دا حج کرے اللہ دے نبی حضرت ابراہیم خلیل اللہ علیہ السلام نے جدو کعبہ بنایا تو کعبہ بنا کے تو آپ اپنے بیٹے حضرت اسماعیل علیہ السلام دے نال جدو کھڑے ہو گئے تو عرض کی تھی یا اللہ تیرا گھر بن گیا ہے ہون میں کوئی مزدوری منگ لواں اللہ نے فرمایا جی ابراہیم تو سے منگو عرض کی تھی یا اللہ ربنا وبعث فیہم رسولا ایک تے دعا کی تھی کہ یا اللہ میں نو کملی والا عطا فرما دے میری نسل چو پیدا فرما
اس ویلے اللہ رب العزت نے ارشاد فرمایا کہ ابراہیم ہن میرا گھر بنایا ہے، میرا بیت اللہ بنایا ہے، تے ایتھے لوگاں نے حج کرنے واسطے آنا ہے، تے ذرا لوگاں دے حج واسطے اعلان تے کرو۔ ابراہیم علیہ السلام تے اسماعیل علیہ السلام دوویں باپ تے پتر کعبے دے سامنے کھڑے تے حجر اسود تے یا مقام ابراہیم تے کھلو کے نا ابراہیم نے اس ویلے ایک دعا کی تھی اور اعلان کیتا، اعلان کیے، فرمایا بَأَذِّنْ فِي النَّاسِ بِالْحَجِّ، ارشاد فرمایا کہ بلاؤ لوگوں میرے گھر واسطے، میرے حج واسطے۔ ابراہیم علیہ السلام ہن مقام ابراہیم تے کھڑے ہو گئے تے آپ نے فرمایا حضرات ایک ضروری اعلان سنو، وَأَذِّنْ فِي النَّاسِ بِالْحَجِّ، اللہ سانو حکم فرما رہے کہ حج کرو، آؤ میرے گھر دا طواف کرو۔ تو حضرت ابراہیم علیہ السلام نے اس ویلے عرض کی تھی وَأَذِّنْ فِي النَّاسِ بِالْحَجِّ يَأْتُوكَ رِجَالًا وَعَلَىٰ كُلِّ ضَامِرٍ يَأْتِينَ مِنْ كُلِّ فَجٍّ عَمِيقٍ، یعنی کہ اللہ فرما دا کہ سونے جب تو اعلان کرے گا پھر اے پیدل میرے گھر وال دوڑن گے، پھر اے دبلیاں پتلیاں اونٹنیاں تے جڑیاں سفر کر کر کے تھک کے دبلیاں پتلیاں ہو گئیاں انہاں تے بیٹھ کے یعنی اپنی اپنی سواریاں تے میرے گھر وال آون گے۔ پیدل حج دا بھی اللہ نے ذکر فرمایا، میں انشاءاللہ ادھر تک جا کے گفتگو عرض کرنا، بلکہ نبی کریم علیہ السلام نے بیت اللہ شریف دا پیدل حج کرنے واسطے اے فضیلت عطا فرمائی، فرمایا جڑا سواری تے آوے او دی سواری دے ہر ایک قدم دے بدلے اللہ 70 نے کیا دے دے، پر جڑا پیدل حج کرے اور ہر قدم دے بدلے اللہ انہوں 700 حرم دیاں نیکیاں عطا کر دے۔ صحابہ عرض کیتی یا اللہ یا رسول اللہ اس 700 حرم دیاں نیکیاں تو کی مراد ہے؟ فرمایا کعبے چ ایک نیکی کریے تے لکھ دا ثواب ہے، او دے ہر قدم دے اتے اللہ 700 حرم دی نیکی عطا کر دے۔ تو ہر نیکی لکھ نیکی جس برابر ہے، عام نیکی نہیں، فرمایا حرم دیاں 700 نیکیاں دے برابر اللہ انہوں ثواب عطا کرے گا۔ تو گرامی قدر حضرات پیدل حج کرنا یہ بہت بڑی فضیلت ہے۔ پاکستان چو بھی پچھلے سال میں گیا حج بیت اللہ واسطے تے کچھ حاجی پیدل حج کرنے واسطے گئے، اسی کتابچ پڑھنے آ کہ 1500 سال دی اسلام دی تاریخ دے اندر بے شمار بزرگ اولیاء کرام اور بے شمار لوگاں نے اللہ دی بارگاہ چ پیدل حج کیتے، اللہ نے انہوں نے فضیلت عطا کیتیا۔ گرامی قدر حضرات ابراہیم علیہ السلام ہن کعبے دے سامنے کھلو گئے تے آپ نے اعلان کیتا، پڑھیے قرآن، سارے بولو گے سبحان اللہ بھائی، تھوڑا اور زور لگاؤ بلا۔ یہ سارے دیوانیاں دی اپنی اپنی محبتہ نے، کوئی سائیوال تو آیا ہے، کوئی اوکاڑے تو آیا ہے، کوئی قصور تو آیا ہے، کوئی لاہور تو آیا ہے، کوئی شیخو پورے تو ہے، تو سارے ماشاءاللہ پنجاب اور پاکستان دی نمائندگی ہوندی ہے، اپنی اپنی محبتہ لے کے سارے آندے نے، اللہ سارے نو اجر کثیر عطا فرمائے۔ اللہ دے نبی حضرت ابراہیم علیہ السلام کعبے دے سامنے کھڑے ہو گئے، آپ نے ارشاد فرمایا وَأَذِّنْ فِي النَّاسِ بِالْحَجِّ يَأْتُوكَ رِجَالًا وَعَلَىٰ كُلِّ ضَامِرٍ يَأْتِينَ مِنْ كُلِّ فَجٍّ عَمِيقٍ۔ اللہ دے نبی نے جڑے ویلے حج واسطے اعلان کیتا، علماء نے ارشاد فرمایا جڑے بچے ماما دے شکمہ دے اندر سن انہاں بھی ابراہیم دی آواز سن لئی، جڑے اپنے باپ دی پشت دے اندر سن انہاں بھی ابراہیم دی آواز سن لئی، جڑیاں روح عالم ارواح دے اندر نے انہاں بھی ابراہیم علیہ السلام دی آواز سن لئی۔ جدی روح نے ایک باری لبیک کھیا زندگی چے کا حج کرے گا، جدی روح نے 2 مرتبہ لبیک کھیا زندگی چ 2 حج کرے گا، جدی روح نے جنی مرتبہ لبیک کھیا اتنے حج کرے گا۔ نوجوانوں ابراہیم علیہ السلام نے 4000 سال پہلے پکارے آؤ حاجی اج حج کرنے واسطے جا رہے، پر انہاں دی روح نے عالم ارواح ابراہیم علیہ السلام دی آواز سن لئی، پتہ چلیا نبی 4000 سال پہلے پکارے، امتی عالم ارواح سن لیندے تے جے امتی پکارے نبی بھی سن لیندا۔ بھائی نبی پکارے تے امتی عالم ارواح سن لیندے تے جے امتی پکارے تسی بولے نہیں سبحان اللہ۔ بھائی جی امتی پکارے تے کملی والا بھی تے مدینے سن لیندا نا۔ گرامی قدر حضرات ابراہیم علیہ السلام نے اعلان کیتا آؤ حج کرو،
ਇਹਦਾ ਮਤਲਬ ਹੈ ਹਜ ਇਬਰਾਹੀਮ ਅਲੈਹਿਸਲਾਮ ਦੇ ਦੌਰ ਵਿੱਚ ਵੀ ਹੈ ਸੀ, ਪਰ ਨਹੀਂ, ਤਾਰੀਖ ਪੜ੍ਹ ਕੇ ਵੇਖੋ ਹਜ ਇਸ ਤੋਂ ਪਹਿਲੇ ਵੀ ਸੀ। ਅੱਜ ਵੀ ਬਲਕਿ ਹਜ਼ੂਰ अलैहिस्सलाम ने फरमाया अल्लाह दे नबी ਅੱਜ भी हज करन आउंदे ने, फरिश्ते भी हज करन आउंदे ने। नबी करीम हज वास्ते जा रहे थे, अचानक नबी करीम ने फरमाया वालेकुम सलाम। सहाबा ने अर्ज की या रसूल अल्लाह सलाम ते किसे लिया ही नहीं, ते जवाब किन्हों दिता जी? हजूर ने फरमाया हजरत ईसा अलैहिस्सलाम हज करन जा रहे ने, उन्होंने मैनू सलाम आख्या, मैं जवाब पिया देना हुआ। ਇਹਦਾ ਮਤਲਬ ਹੈ ਕਿ ਅੱਜ ਵੀ ਨਬੀ ਹਜ ਕਰਨ ਵਾਸਤੇ, ਫਰਿਸ਼ਤੇ ਹਜ ਕਰਨ ਵਾਸਤੇ ਆਉਂਦੇ ਨੇ। ਇਨਸਾਨ ਨੂੰ ਉੱਥੇ ਪਤਾ ਹੀ ਨਹੀਂ ਕੈਸੀ ਕੈਸੀ ਮਖਲੂਕਾਤ ਅੱਲਾਹ ਦੇ ਘਰ ਦਾ ਹਜ ਕਰਨ ਵਾਸਤੇ ਆਉਂਦੀਆਂ ਨੇ। ਹਜ ਇਸਲਾਮ ਤੋਂ ਪਹਿਲੇ ਵੀ ਹੋ ਰਿਹਾ, ਇਸਲਾਮ ਤੋਂ ਬਾਅਦ ਅਲਹਮਦੁਲਿल्लाह ਅੱਜ ਤੱਕ ਔਰ ਤਾ ਕਿਆਮੇ ਕਿਆਮਤ ਹਜ ਹੁੰਦਾ ਰਹੇਗਾ। ਹਜ ਦੀ ਅੱਲਾਹ ਨੇ ਕੁਰਾਨ ਮਜੀਦ ਦੇ ਅੰਦਰ ਜਿਹੜੇ ਫਜ਼ਾਇਲ ਬਿਆਨ ਫਰਮਾਏ ਉਹ ਤੇ ਮੌਜੂਦ ਹਨ, ਅਹਾਦੀਸ ਜਿਹੜੇ ਬਿਆਨ ਫਰਮਾਏ ਮੌਜੂਦ ਹਨ। ਅੱਲਾਹ ਨੇ ਜਦੋਂ हजरत आदम ਨੂੰ बनाने ਦਾ इरादा फरमाया ना, तो खालिक ने फरमाया फरिश्ते इकट्ठे हो जाओ, सारे इकट्ठे हो गए। फरमाया इद क़ाल रब्बुका लिल मलाइकति इन्नी खालिकुम बशरम मिन तीन। फरमाया मेरा इरादा है कि मैं एक इंसान मिट्टी दे नाल बनावा, एक बशर बनावा। इन्नी जाइलुका लिन्नासी इन्नी जाइलुन फिल अर्दि खलीफा, मैं जमीन पे अपना एक खलीफा बनाने वाला। फरिश्ते आखे या अल्लाह ना बनाई, तो पहले जिन्नात नूं बनाया, उन्होंने तबाही कर दी थी जमीन उत्ते। मैं युफ्सिदु फीहा व यस्फिकु दिमा, उन्हां खून रेज़ियां कीतियां, फसाद कीते, जंगा कीतियां, एक दूसरे नूं कत्ल कीता। या अल्लाह तो फिर मखलूक बना लगे, ना बनाई। या अल्लाह ये भी खून रेज़ियां ते फसाद करेगा, अल्लाह ना बनाई। अल्लाह ने आदम नूं बना लिया। हुण फरिश्तियां नूं ख्याल आया कि अल्लाह साडे कोल पुछ नहीं सी रहा, अल्लाह सानू दस रहा सी कि मैं बना लगा, ते असां अल्लाह नूं मशवरा दे दिता। होरे रब दा ते पक्का इरादा सी कि उन्हें इंसान बनाना ही बनाना है, ते अल्लाह किधरे साडे तो नाराज ते नहीं हो गया। जिथे बैतुल्लाह है ना, काबा शरीफ है, इहदे बिल्कुल आसमान ते ऊपर भी एक काबा है, वो फरिश्तियां दा काबा है, उन्हें बैतुल मामूर कहते ने। फरिश्ते बैतुल मामूर च नमाज पढ़ते ने। नौजवान फरिश्तियां ने अल्लाह दे घर बैतुल मामूर दा तवाफ करना शुरू कर दिता। अल्लाह ने इरशाद फरमाया फरिश्तों की पे कर दे हो? अर्ज की थी अल्लाह सानू लगदा तू नाराज हो गया सी, तेनों राजी पे करने आओ। अल्लाह नू फरिश्तियां दी अदा पसंद आई। अल्लाह ने फरमाया फरिश्ते जमीन ते उतर जाओ, इस बैतुल मामूर दे नीचे जाके इंदा काबा बनाओ। फरिश्तियां ने जमीन ते काबा बनाया। अर्ज की थी अल्लाह काबा क्यों बनवाया? फरमाया तुहानू लगा मैं नाराज हो गया, तुसा बैतुल मामूर दा तवाफ कीता, मैं राजी हो गया। फरमाया गुनाह ते बंदियां भी करने ने, जदों गुनाह करके मैनू नाराज कर लेंगे, वो काबे दा तवाफ करनगे, मैं उन्हां ते राजी हो जावां। पता चलिया सी दुनिया ते बाद चाहे साडे आउण तो पहले रब ने साडी बख्शिश दा सामान बना देता। आख्या काबा बनाओ ताकि इस घर दा आके तवाफ करन ते मैं उन्हां ते राजी हो जावां। जदों पैदल आके ओदे घर दा बंदा तवाफ करदा ना, याद रखियो मैं ते तुसी अपने घर ओनू बुलाने आ जिहदे नाल साडा प्यार होवे। कदे किसी ने दुश्मन नू भी घर बुलाया नहीं ना, असी ओनू दावत दे के बुलाने जिहदे नाल मुहब्बत दा रिश्ता होवे। ते जे बंदा मुहब्बत वाले नू बुलांदा ते रब भी मुहब्बत वाले नू पिया बुलांदा है। जिहदे नाल प्यार ना होवे रब नू बुलांदा भी नहीं ना। इहदा ये मतलब नहीं कि रब नू उस बंदे नाल प्यार नहीं। गुनाहगार ते सारे ही ने, अंबिया तो इलावा गुनाहगार ते सारे ही ने, पर रब नू किन्ने प्यारे जिन्हां नू रब ने दावत दे के अपने घर बुलाए ते आख्या वा अज़्ज़िन फिल नास बिल हज, आओ मैं तुहानू इज़न दे रहा, हुक्म दे रहा, आओ मेरे घर दा तवाफ करो। इंज हो सकदा है कि बंदा किसी नू दावत ते बुलावे ते ओ आ जाए ते बंदा मिले ही ना। भाई कोई खुद बखुद आ जाए तो मर्जी है मिली है कि ना मिली है, पर जिन्होंने दावत दे के बुलाया होवे सुभान अल्लाह घर जाके बोलो, जिन्होंने दावत दे के घर बुलाया होवे, रब दी गैरत दे खिलाफ है कि रब उन्हों बख्श के ना भेजे। ये रब दी गैरत दे खिलाफ है। हजरत शेख शिबली फरमाते ने मैं 17 साल हज किया। आप फरमाते ने 17 साल मेरे नाल एक नौजवान हज करदा सी। मैं जदों काबे जाना उन्हें भी हज करन आया होना, वो जदों काबे दा तवाफ करे ना तो वो आखे लब्बैक अल्लाहुम्मा लब्बैक,
لبیک لا شریک لک لبیک ان الحمد والنعمت لک والملک لا شریک لک۔ آپ فرمانو جدوں لبیک آکھے نا تے کعبے جو آواز آوے لا لبیک، تو نہیں حاضر، تو نہیں حاضر۔ آپ فرماتے نے میں 17 سال ویکھ دریا او ہر سال حج کرنا وے لبیک آکھے تے کعبے جو آواز آوے لا لبیک۔ آپ فرماتے نے جدو 17واں سال آیا نا تے میں انہوں پکڑ کے ہلا کے تے انہوں میں پوچھا تو سندا ہے کہ نہیں؟ انہیں آکھا جی میں سنیا جاندا ہے۔ آکھا تو ڈورا تے نہیں، بولا تے نہیں؟ کہنے لگا نہیں۔ فرمایا پھر تینوں کعبے جو آواز ہوندی ہے لا لبیک تے ہر سال آ جانا ہے، تینوں سمجھ نہیں ہوندی کہ تو اللہ دی بارگاہ دا مردود ہو گیا، رب تینوں نہیں چاہتا، تو کیوں آنا ہے؟ وہ نوجوان رو کے کعبے بل ویکھ کے کہنے لگا شبلی یہ آپ ہوا چھڑ کے ٹر جاواں تے کتھے جاواں؟ کوئی اور دروازہ وکھانا جڑا انہوں چھڑ کے اتھے ٹر جاواں۔ نوجوان حضرت شیخ شبلی فرماتے نے میں نہ کھیا، اچانک آسمان سے کاغذ دا ٹکڑا زمین تے گریا، فرماتے نے میں کاغذ کھول کے پڑھیا، اوتے لکھیا سی شبلی میرے بندے نو میرے کلوں دور نہ کر، تے میں اپنے بندے نہ لوڈ پیا کرنا، ورنہ 17 سال جنہیں حاجی حج کرنا ہے ساریاں دا حج دے صدقے قبول کردا رہا۔ 17 سال میں 17 سال حج سارے حاجیاں دا اے دے صدقے قبول کردا رہا۔ اللہ نو اپنا گھر، او یار منوں تو انو اپنا گھر اتنا پیارا ہے تے رب نو اپنا گھر کنا کو پیارا ہوئے گا۔ یاد ہے جدو ابرہا نے اس بیت اللہ نو گراواں دا ارادہ کیتا، کیوں؟ وہ جڑے شہر چ جاندے لوگوں دا استقبال کر دینے کہ فاتح عالم آگئے یمن چٹوریا دنیا فتح کرن، پر جدو مکے آیا نا تو کسے انہوں پوچھے ہی نہیں، وہ دی والے وکھے کسے نے، انہوں خیال آیا میں اتنا بڑا دنیا دا فاتح ہاں، اتنی بڑی میری فوج ہے، میں انہاں دا شہر فتح کرن آیا، لوگ میرے کو ڈر دینے کہ نہ میرا استقبال کرن آئے نے نہ انہاں منوں پوچھے ہے۔ او دے علماء نے دسیا کہ اصل اس مکے دے اندر ایک کعبہ ہے، ایک کعبے دی اتنی تعظیم کر دینے کہ او دے تو ود کے تعظیم والا کسے نو سمجھ دے ہی نہیں، تے تینوں کی پوچھن؟ انہیں خیال کیتا کہ میں اس کعبے نو گرائی نہ دے ماں، جدی وجہ تو انہاں میری تعظیم نے کی تھی۔ انہیں ہاتھیاں دا لشکر جدو تیار کیتا، ان نبی پاک دی ولادت تو چند دن پہلے دی بات ہے، نوجوانوں جدو کعبے دے قریب آیا نا تے حضرت عبدالمطلب میرے نبی دے دادا جان آپ دے اونٹ پہ چار دے سن مکے دے بار، انہوں کسے دسیا کہ اے جڑا کعبے دا سردار ہے تے کعبے دا متولی تے مکے دا جڑا سردار ہے اے او دے اونٹ نے، انہیں حضور دے دادا جی دے اونٹ قبضے چلے لے۔ نبی کریم علیہ السلام دے دادا جی جڑے ویلے ابرہ دے قریب آئے، آپ نے فرمایا میں اپنے اونٹ لین آیا ہوں۔ ابرہ کہن لگا منو تینج لگدا سی تو میرے کل کعبے دی سفارش لے کے آیا ہے کہ میں کعبہ نہ گراواں، پر بڑے افسوس دی گل ہے تو تے اپنے اونٹاں دا سودا کرنے آیا ہے۔ نبی کریم دے دادا جی نے فرمایا اونٹ میرے نے گھر کعبہ رب دا ہے۔ آپ نے فرمایا میں اپنی چیز لینے آیا ہوں، فرمایا میں تے اللہ دے گھر دی طواف او دے میں گھر دی حفاظت لئیاں، پر آپ نے فرمایا میرے اونٹ مینوں دے دے، گھر جانے تے گھر والا جانے۔ آپ نے فرمایا میرے اونٹ مینوں واپس کر دیں۔ نوجوانوں اللہ نے پھر ابابیل بھیجے، ابابیل نے آ کے رب دے گھر دیاں حفاظت کیتیاں۔ نوجوانوں مینوں تو انہوں اپنا گھر بڑا پیارا لگدا ہے، اللہ نو اپنا گھر اتنا پیارا لگدا ہے۔ اللہ نے فرمایا ان اول بیت وضع للناس للذی ببکۃ مبارکا وہدی للعالمین۔ انسان جدو کعبے وال ویکھدا ہے
اللہ نو ایڈا پیارا لگدا رب دے گناہاں دی معافی دے دیندا ہے حاجی جدوں گھر چ لباس پہن کے ٹر دینا احرام بن کے ٹر دینا نوجوانوں انسلیا لباس پا کے گھراں چ پیدل ہی ٹر پیندے نے نہ سر تے امامہ نہ سر تے تاج نہ کوئی تخت نہ کوئی امیری ہے نہ کوئی دولت ہے انسلیا لباس پہن کے ٹر پیندے نے امیر دا بھی وہی لباس ہے غریب دا بھی وہی لباس ہے کفن دی طرح دو چادراں لے کے تے مردیاں دی طرح ٹر پیندے نے جویں مردے نو قبرستان لے کے جایا جاندا ہے او دی نہ کوئی خواہش ہوندی ہے نہ کوئی ارادہ ہوندا ہے او مردہ حالت دے اندر ٹر پیندا ہے انسان بھی کفن دی طرح دو چادراں لپیٹ کے کعبے والا جاندا ہے جدوں حج بیت اللہ دی سعادت حاصل کردا ہے پھر اوتھے جا کے پتھراں تے بیٹھ کے روندا ہے کدے مینا کدے مزدلفہ کدے عرفات دے پتھراں تے رو کے کہندا ربا 4000 سال پہلے کتھے تیرے ابراہیم نے دعاواں منگیاں میں اوتھے دعاواں منگنے آیا کتھے بی بی ہاجرہ نے دوڑاں لگائیاں میں اوتھے دوڑاں لگانے آیا یا اللہ جتھے ابراہیم نے پتر دی قربانی کی تھی میں اپنی خواہشاں قربان کرنا آیا میں اپنی مین قربان کرنے آیا حاجی رو کے کہندا ربا تو بلایا میں آ گیا تو بلایا میں آ گیا میرے بخت سوالے تو بلایا میں آ گیا ادھر حاجی رو رو کے دعاواں کردا ہے ادھر اللہ فرماندا فرشتے آؤ انہوں پتہ ہے دا اللہ میں آؤں انہوں پتہ ہے دا رب میں آؤں انہوں پتہ ہے دا بخشنا ہار میں آؤں اللہ فرماندا ہے رو رو کے دعاواں پہ کر دینے اللہ فرماندا ہے فرشتے آؤ اے میری عظمت خلاف ہے کوئی ایڈی دوروں چل کے میرے بوبی آ جائے نہ خالی بھیج دے ماں اللہ فرماندا ہے فرشتے گواہ ہو جاؤ او جنہ میرے گھر دا حج کیتا ہے میں دے سارے گناہ معاف کر دیتے نہیں فرشتے عرض کرتے نہیں یا اللہ بس اینا ہی ثواب ہے اللہ فرماندا نا حاجی نو تے معافی دے دیتی ہے ان جیڑا حاجی دی زیارت کرنا وے گا جدے لی حاجی دعا کر دے وے گا میں انہوں ہی معاف کر دے صرف اللہ سارے نو حج بیت اللہ دی سعادت نصیب فرمائے رب بار بار بلائے بار بار بلائے بلکہ میں تے کریا کرنا ایک واری محبوب بلاوے اسی سر نو پیر بنائے ایک باری ہاتھ چکے دعا کرو ایک باری محبوب بلاوے اسی سر نو پیر بنائے اسی سر نو پیر بنائے جان منگے تے حاضر کریے اسی کدے بھی دیر نہ لائے تے جان منگے پہ حاضر کریے اسی کدے بھی دیر نہ لائے کدے نہ یار دار عشقوا کریے پاویں سیک دیاں مر جائے آزم یار یاری نہ لائے
محبوب بلاوے تے اسی سر نو پیر بنائیے۔ حضرت مالک بن دینار رحمت اللہ علیہ فرماتے نے میں گرمی بڑی جیٹھ ہاڑ دیاں توپاں فرماتے نے پتھر پہ تپ دے جانور بھی درختاں دے سائے تھلے چلے گئے۔ دوپہر دا ویلا آپ ارشاد فرماتے نے لوگ اپنے گھراں چ گھسے، ارشاد فرماتے نے گرمی دی شدت لو پہ چلے تے آپ فرماتے نے مالک بن دینار کے بالکل حود عالم فرماتے نے میں نے کو ضروری کم سی، میں دوپہر ویلے گھروں نکلیا تے میں ویکھے کہ معذور بندہ، معذور لتا تو معذور ہے، وہ اپنے لتا نو گسیٹ دا ہویا، اپنے ہتھاں دے نال چلدا نا، اپنی لتا نو گسیٹ دا جا رہی ہے۔ حضرت مالک بن دینار فرماتے نے میں حیران ہویا، اتنی گرمی، گرم زمین پتھر۔ آپ دے قریب جا کے فرمان لگے کہ میں بیٹھ گیا تے میں پوچھا بہت بیٹا کتھے جا رہے ہو؟ کہنے لگا میں حج کرن جا رہا ہوں، پیدل حج کرن۔ حضرت مالک بن دینار فرماتے نے میں انہوں پوچھا کدوں دا ٹرے ہیں؟ کہنے لگا 10 سال ہو گئے، 10 سال ہو گئے ٹرے۔ حضرت ابراہیم بن ادم دے بارے میں کتاب وچ پڑھے کہ جدو پیدل حج کرن ٹرے ایک قدم اٹھان دے سن تے 2 نفل پڑھ دے سن، ہر قدم تے 2 نفل پڑھ دے سن۔ اس طرح کر کے تقریباً 20 سال کعبے پہنچے، 20 سال۔ وہ معذور کہنے لگا میں نے 10 سال ہو گئے نے میں گھروں نکلے ہوں، کعبے جا رہے ہیں۔ مالک بن دینار فرماتے نے میں انہوں آکھیا کہ ٹھہر جا، میں تیرے واسطے کسی سواری دا انتظام کراں، تھوڑی دیر آرام کر، عصر دی نماز پڑھیں گا، ٹھنڈا ویلا ہوئے گا تے پھر سفر شروع کریں، کو پانی شانی پی لے۔ کہنے لگا نہیں، میں سائیاں دی زیارت لے چلے ہوں، سفر بڑا دوراڈا ہے تے کدھرے حج دے دن نہ نکل جان، اس واسطے میں رکدا نہیں، میں دن بھی سفر کرنا تے رات بھی سفر کرنا، کدھرے حج دے دن نہ گزر جاون، میں حج تک کعبے پہنچنا ہے۔ مالک بن دینار فرماتے نے ٹھہر جا، پھر میں تیرے واسطے اونٹنی دا انتظام کراں، کچھ سامان تینوں دیواں۔ آپ فرماتے نے انہیں نہ بڑی تکھی نگاہ نال میرے استاد گرامی اس سے مدرسے تھی جنہوں کو میں قرآن مجید حفظ کیتا ہے، الحمدللہ آپ تشریف لے کے آئے، میں اپنوں خوش آمدید کہنا۔ آپ فرماتے نے منو آکھیا میں تیرے لیے اونٹنی دا انتظام کراں تے پیدل حج کر جا رہے تے اونٹنی تے چلا جا۔ آپ فرماتے نے انہیں تکھی نگاہ نہ، ترچھی نگاہ نہ، غصے دی نگاہ نہ میرے بل ویکھیا تے کہنے لگا مالک بن دینار تینوں تے میں بڑا سیاںا بندہ سمجھیا سی۔ آپ فرمان لگے تے ایدے وچ کام عقلی کیڑی ہے کہ میں تینوں سواری دے رہا۔ کہنے لگا تو قرآن نہیں پڑھیا؟ فرمایا پڑھے۔ تو کہنے لگا وہ جڑا اللہ نے قرآن جو فرمایا ہے وَأَذِّلْ فِي النَّاسِ بِالْحَجِّ يَأْتُوكَ رِجَالًا وَعَلَى كُلِّ ضَامِرٍ يَأْتِينَ مِنْ كُلِّ فَجٍّ عَمِيقٍ، وہ جڑا اللہ نے فرمایا کہ پیدل حج کرنا ہون گے تے میں تے وہ ثواب لینا آیا، تو میں نو سواریاں دا مشورہ دے رہے ہیں۔ آپ فرمان لگے اینا کہہ کے تو ٹور پیا، او اپنے لتانوں گسیٹ دا ہویا جا رہا۔ فرمادری قدرتی طور تے اس سال میں بھی حج کرنا سی۔ فرمادری جدو میں حج کیتا، طواف کعبہ کیتا، حج کرنے واسطے جدو ٹورے میدان مینا دے اندر گئے، مزدلفہ چ قیام رات کیتا، جدو عرفات چ گئے تے کینکریاں مار کے فرمادری جدو میں مڑیا نا حج کر کے تے اتھے بڑے لوگ جمع، میں پوچھا کہ اتھے کی ہویا؟ وہ کہنے لگے لوگ کہ حضور اتھے کوئی حاجی ہے، کوئی معذور نوجوان ہے، انج رو رو کے دعاواں پہ کردہ نا کہ او دی دعاواں نا انج لگدہ کلیجے پھٹ جانے نے تے حضور لوگوں دی دعا واسطے نالے رو رہے نے، نالے دعا سن لے تے نالے دی دعا چی شامل لے۔ فرماتے نے میں قریب گیا تے بیکھیا تے اوہی نوجوان پہ دعا کرے۔ آپ فرماتے نے نالے ہاتھ چوکے دعا ماں کردہ، نالے رو کے کہنے لگا یا اللہ پیدل لے آیا ہوں،
کہنے لگا ربا تو پیدل بلایا میں پیدل ہی آ گیا ترن جوگی طاقت کوئی نہیں پھر بھی آ گیا عرض کردہ یا اللہ تیرے کعبے دی زیارت بھی کرے آیا میں مینا دی اندر قیام بھی کرے آیا مزدلفہ جرات بھی گزار آیا عرفات دی اندر قیام بھی کر لیا یا اللہ ہن میں شیطان دے نال اپنی دشمنی دا اظہار بھی کرے آیا او دے نال میں لڑائی کر کے پتھر بھی مار آیا تے رو کے کہنے لگا ربا ہن حاجی قربانی کرن جا رہے ہیں کہنے لگا یا اللہ میرے کل قربانی جوگا جانور کوئی نہیں نہ تیری بارگاہ اپنی جان قربان کرنے آیا حضرت مالک بن دینار فرما دے نہیں انہیں نایا کہ چیخ ماری ادھی روح پرواز کر گئی ہاتھ پہ گئے بھی تو آواز آئی جڑے گھر ویکھنے ہوندے نے او گھر ویکھ کے چلے نے جڑے گھر والا ویکھنے ہوندے نے اسی واپس نہیں جان جڑے بیت اللہ ویکھنے ہوندے نے جڑے بیت اللہ ویکھن ہوندے نے تے اوتے ویکھ کے جا رہے پر جڑے اللہ ویکھن ہوندے نا رب انہاں نوں واپس جان نہیں دیندا میں جو پڑھیا کرنا جڑے محرم راز حقیقتاں دے جڑے محرم راز حقیقتاں دے اور راز حقیقت کھول دے نہیں جنہ نہیں ویکھیا او کرن گلا جنہ نہیں ویکھیا او کرن گلا جنہ ویکھ لیا او بول دے نہیں جنہ نہیں ویکھیا او کرن گلا آدم علیہ السلام نے 40 حج پیدل کیتے ایک قدم اٹھاندے سن تے 3 دن دا سفر ہو جاندا سی جتھے جتھے آدم علیہ السلام دے قدم مبارک لگے اتھے اتھے اج شہر آباد نے تے جتھے قدم نہیں لگے صرف گزر گئے اتھے اتھے گاؤں آباد نے حضرت امام حسن امام حسین رضی اللہ تعالی عنہما آپ نے 25 حج پیدل مدینے تو مکے کی تھے تسی سبحان اللہ نہیں بولی 450 کلومیٹر سفر ہے میرے والے ویکھو بھائی توجہ ادھر رکھو 450 کلومیٹر سفر ہے پیدل حج مدینے تو مکے 25 حج کی تھے لوگاں نو سواریاں دے کے نا تے اتے سامان لد کے تے فرماتے نے جاؤ حج کر کے آؤ تسا دیکھیا نا لوگ محفل چ عمرے دا ٹکٹ رکھ دے عمرے دا پیکج دے دے یہ جڑی عمرے تے حج دی پیکج دی روایت ہے نا یہ بھی علی دے پترا شروع کی ہے لوگ عمرے دے ٹکٹ دیندے نے ہون ٹکٹاں نے تے ادو اونٹنیاں سن اونٹ دیندے نے اونٹنیاں دیندے نال سامان دیندے نے پیسے دیندے نے جاؤ حج کر کے آؤ لوگ حج کرن ٹر پیندے نے تے آپ احرام بند کے تے دوویں ویر پیدل ٹر پیندے نے حاجی جدو ویکھدے نے کہ مرشد پیدل تے اسی سواریاں تے حاجی سواریاں تو اتر کے بھی پیدل نال ٹردے نے امام حسن فرماتے نے تسی سواریاں تے جاؤ حاجی کہندے نے تسی پیدل تے اسی سواریاں تے کیویں امام حسن فرماتے سن کہ میں اپنے آپ تے پیدل حج کرنا آپ ہی فرض کیتا ہے کسی ایک دن پوچھا حضور راز دی گل دسو راز کی ہے فرمایا رب نے فرمایا علا کل دامر یاتین من کل فج عمیق رب نے پیدل حج کرنے والے دی شان قرآن چ بیان کی ہے آپ نے ارشاد فرمایا
میں پیدل حج اس واسطے کرنا جے قیامت نو رب نے پوچھ لیا کہ تو میرے گھر پیدل نہیں سایا آ سکدا تو میں کی جواب دوں گا؟ تو پیدل حج کرن جاتے سن۔ میں یہ موضوع اس واسطے بھی بیان کر رہا ہوں کہ ساڈی اجتماع دے اندر یا سامعین دے اندر جنہاں نو اللہ نے توفیق دیتی ہے، صحت بھی ہے، طاقت بھی ہے، مال بھی اللہ نے دیتا ہے، انہاں تے حج فرض بھی ہو گئے، تے اگر تسا ارادہ نہیں کیتا تے ارادہ کر لو کہ میں ہن حج بیت اللہ دی سعادت حاصل کرنی ہے، جوانی چی کر لو، بڑے پہ بھی جو کرنا ٹھیک ہے، مگر جنہ جنہ انسان بڑے پہ دی طرف جاندہ ہے پھر وہ مشقت والا حج ذرا مشکل ہو جاتا ہے۔ کوشش کرو کہ جوانی چ حج بیت اللہ دی سعادت حاصل کرو۔ دنیا دے سارے نظام تو ہاڑے تو پہلے بھی چل دے سن، تو ہاڑے بعد بھی چل دے ہی رہنے نے۔ انسان یہ سمجھدا ہو رہے میں نہ ہویا تے کی بننا ہے، بھائی تیرے پہلے بھی چل دے سن تے بعد بھی چل دے رہنے نے۔ حج بیت اللہ دی سعادت واسطے جاؤ، جنہ جنہ نو اللہ نے توفیق عطا کی تھی، ارادہ بھی کرو تے دعا بھی کرو سارے، تسی میرے واسطے میں تہاڈے واسطے، اللہ سارے نو حج بیت اللہ دی سعادت ہر سال اور بار بار عطا فرمائے۔ گرامی قدر حضرات، میرے نبی نے فرمایا من حج ولم یزرنی فقد جفانی، فرمایا جڑا حج کرے پر مینوں ملن مدینے نہ آوے، فرمایا او محمد نال بے وفائی کر کے چلے آئے۔ او بے وفائے محمد دا جڑا حج تے کعبے کرے مینوں مدینے ملن آوے، بھائی کملی والے دا گھر آج بھی کعبے جاؤ نا، اللہ توفیق دے تے صفا مروہ والے دروازے جو نکلو تے او سامنے مکان نظر آؤں ہے جتھے کملی والے دی ولادت ہوئی، یعنی کعبے دا بالکل گوانڈ۔ ہن تے دیوارہ نے حضور دے دور تے دیوارہ نہیں سن، ظاہری بات ہے کہ ادو لوگ نبی پاک دا گھر سامنے ویکھ دے سن، کعبے دے سامنے نظر آؤں سن۔ یہ مطلب ہے کملی والے کعبے دے کول رہے، گوانڈ رہے۔ 53 سال میرے نبی نے مکے گزارے، آخری 10 سال حضور نے مدینے گزارے۔ مدینہ کعبے تو 450 کلومیٹر 300 میل دور ہے، بھئی محبوبہ نو دور تے نہیں نہ کری دا، پر 53 سال کول رکھے آخری 10 سال آکھیا سونیا ہن او مدینے جا کے ڈیرے لا۔ خیال تے آؤں نا کہ یار اتھے رب دا گھر سی تے اور سامنے تے نبی پاک دا گھر سی، حضور اتھے ہی رہندے، اے مدینے کیوں بھیجیا؟ فرما کملی والے جے تیرا گھر بھی میرے گھر دے قریب رہیا نا تے میرے گھر دا حج تے کرن لوگا آنا ہی آنا ہے، پر حج کر کے آکھن گے چلو رب کو لائیں او جاندے جاندے نبی پاک دا گھر اتھے حضور نو بھی مل جائیے۔ فرمایا نہیں سونے تو ذرا دور ڈیرا لا، میں ویکھاں مینوں ملن کیڑا ہوندا میرے یار نو ملن کیڑا جاندا ہے، کیڑا جڑا نیت کر کے میرے یار نو ملن جاندا ہے۔ حاجی جدو حج کر لیندے نے پھر تڑپ مدینے دی شروع ہو جاندی ہے، پھر دل کردا ہن میں مدینے والے دی بارگاہ چاواں، سرکار دا شکریہ ادا کر کے آواں، سید عالم دی بارگاہ دی حاضری تے حضوری پیش کر کے آواں، پھر مدینے وال حاجی ٹور پیندے نے۔ گرامی قدر حضرات اتھے جا کے 40 نمازاں مسجد نبی چ ادا کر دے، جڑا مسجد نبی وچ 40 نمازاں ادا کر لے رسول کریم علیہ السلام نے عدد تے شفاعت اپنی واجب کر دیتی، بلکہ میرے نبی نے فرمایا جڑا مدینے آوے تے مدینے دی مشقت کسے پریشانی نو حضور نے فرمایا ہنس کے قبول کر لوے، میرے مدینے دی مشکلات نو قبول کرے، فرمایا میں محمد قیامت نو دی شفاعت کراں گا۔ وعدہ کر لیا نبی پاک نے شفاعت دا۔ کولین دے والی جڑے ویلے ہجرت کر کے مکہ چھڑ کے جا رہے، ادھی رات ویلے وہ شہر چھڑنا جتے 53 سال میرے نبی نے گزارے، جتھے میرے آقا دے بچپن دیاں یاداں نے، جتھے دادکیاں دیاں یاداں نے، جدو کملی والے نو مکہ چھڑنا پہ گیا، ادھی رات ویلے کملی والے مکے چو نکلن لگے، ایک باری مڑ کے میرے نبی نے کعبے والے ویکھے آؤ، سرکار دیاں کجی اتھرو آ گئی، تے رو کے فرمایا کعبہ تیریاں بڑیاں عظمتاں نے، تیرا چھڑ کے مینوں جا منو دل نہیں ہو کر داؤ، پر کی کراں تیرے واسی منو وسن نہیں دے دے۔ اس ویلے میرے نبی نے رو کے آسمان والے ویکھے آؤ، عرض کی دی ربی ادخلنی مدخل صدقیوں،
وأخرجني مخرج صدق واجعل لي من لدنك سلطانا نصيرا۔ میرے نبی نے کعبے بلبے کے عرض کی تھی کعبے والے آؤ میں او شہر چھڑ کے چلے آؤ جدے نال مینوں پیار ہے مینوں اوتھے لے جا جدے نال تینوں مینوں اس شہر لا جا جدے نال تینوں پیار ہے۔ پھر رب نے یار نو مدینے دا راہ وکھایا۔ میرے نبی اس مدینے آئے، اس مدینے کہ میرے نبی کریم علیہ السلام نے فرمایا لوگ مدینے والے این جاؤں گے فرمایا جی میں سپ اپنی بیل والا ہوں نا اپنی کھوڑ والا ہوں فرمایا لوگ این جو میرے مدینے والے کھچے چلے آمن گے۔ نبی پاک مدینے دے قریب ہونا جدو سفر تو ہونا تے مدینے دے قریب ہونا تے اپنے کندھے تو آپ نے چاندر اتار کے سواری نو تیز کر دینا تے لمبے لمبے سانس لے کے میرے نبی نے فرمانا کیا مدینہ تیری ہوا ہے۔ حضرت امام مالک رحمت اللہ علیہ جذب القلوب دے اندر حضرت شیخ عبدالحق محدث دہلوی نے لکھیا کہ حضرت امام مالک فرماندے نے مدینہ طیبہ دی ہواواں چ اج بھی میرے نبی دے ساواں دی خوشبو ہے، اج بھی میرے آقا دے ساواں دی خوشبو ہے۔ حضور ایک سفر تو واپس آئے تے صحابہ دے جسم تے نا کپڑے تے دھوڑ پہ گئی تے صحابہ اس طرح کر کے کپڑے جھاڑ رہے۔ میرے نبی نے فرمایا اے مدینے دی دھوڑ ہے۔ فرمایا غبار المدینہ فیہ شفا، فرمایا رب نے مدینے دی دھوڑ چ بھی شفا رکھی ہے۔ او مدینے دی مٹی جیڑا میرے نبی نو پیار ہے، اس دھوڑ نال میرے نبی نو پیار ہے۔ نوجوانوں ہر ایمان والے دی اے دل دی خواہش ہے کہ زندگی چ ایک بار کعبہ ویکھاں، زندگی چ ایک بار مدینہ طیبہ ویکھاں، سید عالم دی بارگاہ دیاں حاضریاں تے حضوریاں پیش کر کے آواں، آقا دی بارگاہ چ میں سلام نیاز پیش کر کے آواں۔ تائیوں تے ہر سنی تے عاشق کہندا ہے کملی والیا سنو جے میرے دکھڑے تے سناواں یا رسول اللہ سنو جے میرے دکھڑے تے سناواں یا اکھیاں بند کر لو تے دوویں ہاتھ اے انج کر کے انج بلند اس طرح جدا دل کردا میں حضور نو دکھڑے سنا لواں۔ مدینے دی درخواست ایک باری پیش تے کر حضور نو، ویکھی حضور ایڈے لاجپال نے درخواست کوئی کرے تے میرے نبی خالی نہیں جان دیندے۔ درخواست کریے آؤ سارے مل کے ہن مل کے میرے نال پڑھیے سنو جے میرے دکھڑے تے سناواں یا رسول اللہ سنو جے میرے دکھڑے تے سناواں یا رسول اللہ سنو جے میرے دکھڑے تے سناواں یا رسول اللہ کہ آنکھوں تے مدینے میں بھی آواں یا رسول اللہ کہ آنکھوں تے مدینے میں بھی آواں یا رسول اللہ اچھی بول کے آنکھو جے آنکھو مدینے میں بھی آواں یا رسول اللہ جے آنکھو تے مدینے میں بھی آواں یا رسول اللہ مدینے آن نہیں دیندی غریبی یا رسول اللہ مدینے آن نہیں دیندی غریبی یا رسول اللہ
کرم کر دو کرم کر دو حبیبی یا رسول اللہ کرم کر دو کرم کر دو حبیبی یا رسول اللہ سنو جے میرے دکھڑے تے سناواں یا رسول اللہ سنو جے میرے دکھڑے تے سناواں یا رسول اللہ یہ آنکھو تے مدینے میں بھی آواں یا رسول اللہ یہ آنکھوں تے مدینے میں بھی آواں یا رسول اللہ ایک باری پھر پڑھ دیو آخری باری پر میرا دل کردہ ہون تسی پڑھو تو میں سنا ایک بار مل کے سارے آنکھوں سنو جے میرے دکھڑے تے سناواں سنو جے میرے دکھڑے تے سناواں یا رسول اللہ کہ آنکھوں تے مدینے میں بھی آواں یا رسول اللہ کہ آنکھوں جے آنکھوں تے مدینے میں بھی آواں جڑا نہیں پیا بولدا دلوں تے کہندا ہوئے گا جے آنکھوں تے مدینے میں بھی آواں اعلیٰ حضرت فرماتے ہیں مدینے کے خطے خدا تجھ کو رکھے غریبوں فقیروں کے ٹھہرانے والے یہ آنکھوں تے مدینے میں آواں یا رسول اللہ ایک باری آنکھ بند کر کے گنبد خضرات تصور کر کے آنکھوں جے آنکھوں تے مدینے میں بھی آواں یا رسول اللہ مدینے آن نہیں دیتی غریبی یا رسول اللہ مدینے آن نہیں دیتی غریبی یا رسول اللہ کرم کر دو کرم کر دو حبیبی یا رسول اللہ کرم کر دو کرم کر دو حبیبی یا رسول اللہ اللہ ساڑھے بختان دا ستارہ بلند کرے سانو بار بار سانو ساڑھے والدین اولادہ نسلانو ہر ایمان والے نو اللہ بیت اللہ شریف دی مقبول تے با ادب حاضری بہجے بیت اللہ دی سعادت عمرہ دی ساتھ تے حضور در اقدس دی حاضری نصیب فرمائے آمین و آخر دعویہ ان الحمدللہ